کداں دا لگیا پاکستان فیر؟ جنی تعریف کریے اونی گھٹ اے۔ مطلب اسیں تہاڈا جیہڑا احسان اے، پتا نئیں اسیں لوک چکا پاواں گے یا نئیں چکا پاواں گے۔ کوئی سنیہا اودھرلے تے ایدھرلے پنجاب دے لوکاں نوں؟ ایدھرلے دے لوک تاں جیہڑے بہت چنگے، اوہناں دا وی جی کردا اودھر پنجاب آؤن نوں، پر کی کریے، ساڈی گورنمنٹ اوہناں نوں ویزا ای نئیں دیندی ہیگی۔ پر کوئی گل نئیں، جے قسمت چ ہویا تے ایہہ وی ضرور اودھر آؤ گے۔ پر سانوں تاں ایتھے آ کے بہت ودھیا لگا کہ جیہڑے لوکی ڈردے آؤن توں، اوہناں نوں ڈرنا تاں نئیں چاہیدا، پر آ کے اوہناں نوں وی ایدھر دیکھنا چاہیدا کہ ایتھے دا ماحول کداں دا آ۔ ساڈے نال کجھ مہمان نیں جیہڑے چڑھدے پنجاب توں آئے آ۔ اوہناں نے پاکستان دی 8-10 دن دی یاترا کیتی اے۔ اوہناں نوں پچھدے آں کہ اوہناں نوں پاکستان آ کے کیسا لگ رہیا۔ ست سری اکال جی۔ ست سری اکال۔ کی نام تہاڈا؟ پوترجیت کور۔ تسیں کتھوں آئے؟ چڑھدے پنجاب ہوشیارپور توں۔ کیہڑا پنڈ اپنا؟ کھلوانہ۔ کھلوانہ۔ تے فیر پہلی واری آن ہویا؟ ہاں جی۔ کداں دا لگیا پاکستان؟ بہت ودھیا۔ بہت ودھیا۔ دل دے وچ کوئی ڈر خوف تاں نئیں سی آؤن توں پہلے؟ نئیں، نئیں۔ ایتھے آ کے لوکاں نال ملے، کیہو جیہے لوک آ پاکستانی؟ بہت ودھیا، بہت چنگے آ۔ بہت چنگے آ سارے۔ بہت چنگے؟ ہاں جی۔ اج بازار وی گئے، باہر اندر لوکاں نال ملے، کیہو جیہا لگا اوہناں نوں مل کے؟ بہت ودھیا۔ کوئی مشکل، اوکڑ، پریشانی تاں نئیں آئی؟ نئیں، نئیں۔ جیہڑے ساڈی سرکار نے پربندھ کیتے ہوئے آ ایتھے تہاڈے رہن دے، کھان پین دے، کداں دے لگے؟ اوہ وی بہت ودھیا آ۔ بہت ودھیا اوہ وی۔ کوئی پریشانی، مشکل، اوکڑ تاں نئیں آئی؟ نئیں، نئیں، کچھ وی نئیں۔ جیہڑے لوک کسے وجہ توں نئیں آؤندے، اوہناں نوں کی کہوو گے؟ اوہناں نوں ایہی کہواں گے، جے تسیں ڈردے آ ایتھے آؤن توں، وی نہ ڈرو، آ کے دیکھو کہ ایتھے دی فیسلٹی کداں دی آ، لوک ایتھے کنا پیار کردے آ ساریاں نوں۔ ہاں جی، کسے دی گل پچھے نئیں لگنا، اک واری آ کے دیکھو۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ تے سناؤ، کنے ممبر آئے فیملی دے تہاڈے؟ اسیں، مطلب کہ میں تے میری مدر آ تے ساڈے نال ہور وی ساڈے ریلیٹوز ہیگے آئے ہوئے۔ اسیں نو جنے آں۔ تے فیر ہن جاندی وار دا کوئی سنیہا اودھرلے تے ایدھرلے پنجاب دے لوکاں نوں؟ ایدھرلے دے لوک تاں جیہڑے بہت چنگے، اوہناں دا وی جی کردا اودھر پنجاب آؤن نوں، پر کی کریے، ساڈی گورنمنٹ اوہناں نوں ویزا ای نئیں دیندی ہیگی۔ پر کوئی گل نئیں، جے قسمت چ ہویا تے ایہہ وی ضرور اودھر آؤ گے۔ پر سانوں تاں ایتھے آ کے بہت ودھیا لگا کہ جیہڑے لوکی ڈردے آؤن توں، اوہناں نوں ڈرنا تاں نئیں چاہیدا، پر آ کے اوہناں نوں وی ایدھر دیکھنا چاہیدا کہ ایتھے دا ماحول کداں دا آ۔ جی، جیوندے وسدے رہو جی، تے اسیں امید کردے آں تسیں فیر وی آؤ گے، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ جی، شکریہ۔ ماتا، کی حال آ؟ ٹھیک اے جی۔ ٹھیک ٹھاک؟ ہاں جی۔ کی نام؟ روندر کور۔ تے کتھوں آؤن ہویا، کیہڑا ضلع اپنا اودھر؟ اسیں دلی توں آئے آں۔ دلی توں آئے؟ ہاں جی۔ پہلا چکر آ؟ ایتھے پہلا چکر اے، کرتارپور تیسرا چکر سی۔ اچھا، کرتارپور تن واری گئے تے پاکستان جیہڑا ایتھے جیہڑے پہلی واری؟ نال اوتھے بناں ویزے توں جائی دا نا۔ ہاں جی۔ اوتھے رات دی پرمیشن ای دیندے نا۔ ہاں جی۔ تے سویرے جا کے شامیں واپس مڑ جائی دا۔ کداں دا لگیا پاکستان فیر؟ جنی تعریف کریے اونی گھٹ اے۔ مطلب اسیں تہاڈا جیہڑا احسان اے، پتا نئیں اسیں لوک چکا پاواں گے یا نئیں چکا پاواں گے۔ ساڈی سرکار نے جیہڑے پربندھ کیتے آ تہاڈے رہن دے، ٹرانسپورٹ دے، کھان پین دے، اوہ کداں دے؟ بہت چنگے، بہت ودھیا۔ کوئی کمی کوتاہی؟ نئیں، میری گل سنو، گھر چ اگر دو مہمان آ جان تے کڈی مشکل پے جاندی، بھاجڑاں پے جاندیاں۔ ہاں جی۔ ایتھے بابے دے گھر چ دیکھ لو، ہاں جی۔ لہراں بہراں ہو رہیاں نیں۔ ہاں جی۔ سب the help دے نال، مطلب سب دے اسیں شکر گزار آں، چاہے سیکیورٹی اے، چاہے لنگر دی سیوا اے، چاہے رہائش دی سیوا اے، اسیں سب دے شکر گزار آں۔ کنے دن ہو گئے اج پاکستان آیاں؟ سانوں اج 10واں دن اے جی، نواں 10واں دن۔ کیہڑے کیہڑے شہر گئے، کتھے کتھے پھرے؟ اسیں سٹارٹنگ تے پنجا صاحب توں ای کیتی سی نا۔ اچھا جی۔ پنجا صاحب گئے، اس توں بعد فیر اسیں ننکانہ صاحب آئے، اوتھوں فیر اسیں سچا سودا صاحب گئے، فیر اس توں بعد اسیں کرتارپور صاحب 2 دن رہے، ہاں جی۔ اس توں بعد ہن اسیں روہڑی صاحب وی گئے ہو؟ روہڑی صاحب وی گئے۔ تسیں یعنی کہ چھ مختلف سٹیشن وزٹ کیتے تے مختلف قسم دے لوکاں نوں ملے، لوکاں دا جیہڑا تہاڈے نال ورتاؤ آ، اوہ کداں دا؟ سانوں اج تک زندگی چ کسے نے گلاب دے پھلاں دی ساڈے تے ورشا نئیں کیتی سی۔ اچھا۔ ساڈی ہر سٹیشن تے گلاب دے پھلاں نال ویلکم ہویا۔ ہاں جی۔ گلاب دے پھل برسائے اوہناں نے۔ مطلب ہن جے ساڈے کول ورڈز ای نئیں ہیگے کہ اسیں ایکسپریس کر سکیے۔ جان لگے ہن اودھر والے پنجاب نوں تے ایدھر والے پاکستان والے لوکاں نوں کی سنیہا؟ ایہو اپنے ایدھر والے تے لوکاں نوں اسیں ایہو کہنے کہ تسیں ساڈے ول آؤ، جیویں تسیں سانوں عزت مان دتا اے، جی، جی۔ اسیں تہانوں پورا عزت مان داں گے۔ باقی جیہڑی سیاستاں دی گلاں نیں، اوہ سیاستاں چ رہ گئیاں۔ آپاں سیاست دی گل نئیں کرنی، آپاں لوکاں دی گل کرنی۔ صرف صرف واہگرو نے سانوں ایتھے، ایہہ ساڈی جیہڑی بھومی اے، جیہڑی بھومی اے، اسیں ایہدی مٹی اے نا، اوہ وی سر متھے تے لگاندے آں۔ ہاں جی۔ تے پر ایتھوں دے لوکاں نے وی اوہ سانوں کر کے دکھایا، ساڈی بڑی عزت کیتی، بہت ستکار کیتا۔ کجھ لوکاں نوں میڈیا نے ڈرایا وی پاکستان نئیں جانا، اوہناں نوں کی کہو گے؟ میڈیا نے کی، ساری پبلک ڈراندی اے اوتھوں دی۔ اچھا۔ کہ تسیں پاکستان جا رہے او، تسیں تسیں پاکستان جا رہے او، لیکن اسیں الگ الگ ہن تسیں پاکستان آ گئے، تہانوں کوئی اوداں دی گل لگی جیہڑی لوکاں نے ٹرائی؟ پہلے میں تہانوں گل دس رہی آں، اسیں الگ الگ کنٹریز وزٹ کیتا۔ ہاں جی۔ اسیں لوک دبئی گئے آں، اسیں لوک استنبول گئے آں، اودھر، استنبول۔ ہاں، استنبول گئے آں، نال انطالیہ گئے آں۔ ہاں جی۔ اوتھے وی سانوں پاکستانی بھائی ملدے سی۔ جیویں ایتھے رسپیکٹ کردے نیں، اوتھے وی اسیں اک دوجے نال اوویں ای پیار محبت نال رہندے سی، اوتھے پیار محبت نال بولدے سی۔ جی، جیوندے وسدے رہو اور اسیں امید کردے آں تسیں بار بار آؤ گے۔ ہاں جی، شکریہ جی، شکریہ۔ تسیں وی آؤ ساڈے دیش۔ ست سری اکال جی۔ ست سری اکال جی۔ کی نام ہے جی تہاڈا؟ منجیت کور۔ کتھوں آئے او؟ اسیں ہوشیارپور توں، چڑھدے پنجاب۔ تے ایہہ پہلا چکر آ اپنا؟ ہاں جی۔ تے کنے کو دن ہو گئے اج پاکستان آیاں؟ سانوں اج 10 دن ہو گئے، کل نوں ہو جان سانوں 10، 9 دن اج سانوں۔ تے فیر دسو، کداں لگیا پاکستان؟ بہت ودھیا لگا سانوں آ کے۔ سارے بہت کیئر کردے، بہت پیار کردے آ سارے۔ کسے وی گل دی کوئی ہیلپ لینی آ، سانوں دسدے آ وی تسیں ایداں کم کر لو، کچھ پچھنا کچھ وی۔ پاکستان پہنچن توں پہلے بہت سارے ڈر ڈراوے لوکاں نے ذہن چ پائے سی۔ ایتھے آ کے پھر کے لوکاں نوں مل کے کی لگیا؟ بہت اچھا لگا۔ جنا ڈر لگدا سیگا کہ ایداں، کیونکہ جو آپاں فلماں چ دیکھدے آں، اودوں تاں ایداں کہ واقعی ریئل ایداں ای آ، جدکہ نہیں، فلماں تے ریئل چ بہت فرق آ۔ جیہڑے لوک فلماں تے یا میڈیا تے ویکھ کے دل دے وچ کوئی وشواس رکھدے نیں غلط قسم دے، اوہناں نوں کی میسج اے؟ اوہناں ایہہ میسج آ کہ آ کے دیکھو کرو کہ بہت پیار آ، کہ فلماں تے اوہ یقین نہ کرن۔ ہاں جی، کیونکہ میڈیا جیہڑا اوہ جھوٹھ بولدا، سچائی نہیں دکھاؤندا۔ کیونکہ اوہ ایہہ گل اوہ کی کہہ سکدے آ کہ ایہہ گل آ کہ سچائی ایہو ای آ کہ سارے بہت کیئر کردے، بہت پیار کردے آ۔ لوک کداں دے آ؟ لوکاں نوں ملے آ؟ لوک بہت اچھے آ، بہت پیار۔ اوہ وی چاہندے آ وی اسیں وی پنجاب جائیے، اسیں وی اوتھے ملیا کریے، انڈیا جانا چاہندے آ۔ اج بازار وی گئے ہونے خریداری کرن، اوتھے وی لوکاں نال ملاقات ہوئی؟ ہاں جی، اوتھے وی گئے، اوہ وی سارے بہت خوش ہوئے کہ تسیں ساڈے مہمان آ، بہت خوش ہوئے سارے۔ تے ہن شاپنگ وی کیتی، جا کے لوکاں نے پچھنا وی پاکستان ہو کے آئے آ، کداں دا لگیا، اوہناں نوں کی کہنا؟ اوہناں نے ایہی کہنا کہ تسیں وی جا کے آئے، بہت چنگا لگا، بہت ودھیا آ اوتھے۔ جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔